نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وان کانوا من قبل لفی ضلال مبین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ نہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرن دی توفیق عطا فرمائے قرآن تے اسلام نو غلبہ عطا فرمائے پیغام قرآن و سنت اور دنیا دے ہر انسان تک پہنچاؤن دی توفیق عطا فرمائے شیطانی نصاباں جو نکل کے قرآن و سنت دے درود مطابق عمل کرنے والا قلب تابد اپنی سونی پاک ذات ڈوبا رہنے والا بندہ بنائے غزوہ ہند واسطے سب کچھ قربان کرنا اور عمل دے شریک ہون والا بندہ بنائے بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا بھلا کرنے والا بندہ بنائے نفس شیطان دنیا دے پجاریاں شر تو بچائے قابل صد طرح موضوع سامین آئی درس تصوف دا موضوع فکر اہل تصوف ہے۔ قرآن کریم دی سورہ جمعہ دوسری ہے پاک جڑی میں نے تلاوت کرنا تو انہوں سنن دا شرف حاصل ہویا ہندی وچ رب سنے فرمایا کہ وہی ہے جنہیں انہاں ان پڑھاں وچ انہاں وچوں ہی ایک رسول بھیجیا جڑا سامنے اللہ سنن دی آیتاں تلاوت فرماوندا اور انہاں پاک کردا اور انہاں کتاب اور حکمت دا دی تعلیم دندا اور تعلیم دندے نال بے شک اس تو پہلے کھلی گمراہی وچ مبتلا سکے۔ اس آیت پاک رب سنے فرمایا کہ اسی اپنے حبیب صلی اللہ علیہ وسلم جڑے انہاں وچوں ہی نے قریش دے اندروں ہی نے اپنا حبیب اور رسول بنایا اور انہیں طرف بھیجیا تاکہ ساڈا پیغام انہاں تک پہنچا دین۔ تو قرآن کریم اللہ سنے دا آخری پیغام ہے تو ساڑھے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آخری نبی ہے ہن نہ کو نبی ہونا نہ کو کتاب ہونی ہے یہ اللہ سنے دا آخری پیغام ہے تو ساڑھے حبیب پیغام ہے نا عرب دیا ان پڑھاں گے جا کے سنوں دے کیا اللہ سنے دا پیغام ہے تے ایمان لے آؤ اللہ سنے دے میرے تے ایمان لے آؤ اور قرآن دے تے عمل کرو وہ دی روح دے مطابق جی میں کرنا اور وہ نال نال اندراں نو پاک کر دے رہے دلاں نو پاک کر دے رہے نفساں نو مزکی کر دے رہے یزکیہم یہ تے صوفیہ کرام زیادہ زور دندے ہیں کیونکہ جب تک انسان دا نفس پاک نہیں دا نفس بارہ بہت بڑا شیطان فرعون نمرود یزید ہے انسان دے اندر جب تک پاک نہیں ہوندا مطمئنہ نہیں ہوندا فنا نہیں ہوندا کلے کدے بھی فنا قلب دی نعمت حاصل نہیں ہوندی جب تک فنا قلب نہیں ہوندی روح دا تجلیہ نہیں ہوندا۔ یہی قرآن و سنت کال دا علم مزاری علم ہے اور یہ روح جڑی ہے وہ اسلامی علم تصوف اسلامی علم تصوف و طریقت جڑا ہے قرآن و سنت دی روح اور خلاصہ ہے۔ حدیث پاک دے اندر ہے قرآن دے 7 بتون ہے جب تک وہ باطن حاصل نہیں ہوندے وہ باطنی انوار نہیں ملتے انسان میں جویں جویں انسان قرآن پاک دے اتنے عمل کردا ہے اللہ سونے دے قریب ہوندا ہے لیکن ماسو اللہ تو نکل گئے قلب ہمیشہ لئی ادھا نکلے گا کوشش کرے ماسو اللہ دا خیال نہ ہوئے فنا و نیسی دا کمال حاصل کرے تو جویں قرآن سنت عمل کردا پھر انہوں دے باطنی انوار قرآن دے حاصل ہوندے ہیں پہلے درجے دے پھر اس تو بعد دوجے درجے دے پھر تیجے پھر چوتھے پنجویں چھویں ستویں اسی طرح یہ انوارات انسان دے اندر جذب ہوندے نے انسان دے اندر ہر لہر ظلماتی جڑی جڑ جاندی اندر نورانی ہوندا اور انسان دی روح اس خاکی عنصری وجود چ نکل کے باطن چ پرواز کر دی ہے روحانی سپرمین بن دی ہے روحانی معراج حاصل کر دی ہے اور باطنی سیر و پرواز کرنے آیا کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حاضری دا شرف حاصل کر دی ہے
پھر آپ صلی اللہ علیہ وسلم کی مدد نہ حضوری خدا جل شانہ پا کے دیدار مولا دی نعمت حاصل کر دی، جڑا انسان دی زندگی دا مقصد ہے۔ اللہ سونا کائنات دی ہر چیز دی طرح انسان دی حقیقت ہے۔ اللہ سونا بارگاہ تک رسائی انسان دی فطرت ہے۔ قرآن کریم کی رب سونا فرمایا الا ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ تو ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ فرما دیا عجب نہیں کہ خدا تک تیری رسائی ہو، تیری نگاہ سے پوشیدہ ہے آدمی کا مقام۔ لیکن یہ نعمت تاں ہی ملنی ہے اگر اسی اللہ والیاں دے فکر تے یعنی تصوف علم تصوف تے عمل کریں گے۔ انسان دونوں جہاناں کامیابیاں تاں ہی حاصل کر سکتا اگر ظاہری قرآن سنت دے پروگراماں تے عمل کرے گا، حکماں تے عمل کرے گا، تیری باطنی پروگراماں تے بھی عمل کرے گا، یعنی تصوف دے تے بھی عمل کرے گا۔ انسان اسی وقت ہی کامیابی حاصل کر سکتا جب تک قرآن کریم دے ظاہری احکامات دی فقہ تے عمل کرے گا، تیرے باطنی احکامات باطنی فقہ تے عمل کرے گا، تو پھر ہی انسان کامیابیاں حاصل کر سکتا، ورنہ کدے کوئی کامیابی حاصل نہیں کر سکتا، کوئی روحانی کمال حاصل نہیں کر سکتا۔ شیطان نے بے شمار علم ایجاد کیتے ہوئے ہیں، اسے واسطے ڈاکٹر علامہ اقبال فرمایا تمدن تصوف شریعت کلام بتان عجم کے پجاری تمام۔ انہاں 2 نمبر غیر شرع بابیاں کو افلاطونی بابیاں کو دور رہو۔ انہاں دے بارے ڈاکٹر علامہ اقبال فرمایا سی الہی تیرے سادہ دل بندے کدھر جائیں، درویشی بھی ہے یاری، سلطانی بھی ہے یاری، لباس خضر میں ہزاروں رہزن بھی پھرتے ہیں، اگر دنیا میں جینا تو کچھ پہچان پیدا کر، اپنے اندر نو صاف کر، جب تک تیرا اندر صاف نہیں ہوتا اس وقت تک کدے کامیاب نہیں ہو سکتا۔ تو جب تک انسان اہل تصوف دا فکر حاصل نہیں کرتا تو کدے بھی دی نیت صحیح نہیں ہو سکتی، اخلاص دی نعمت حاصل نہیں ہو سکتی، رضا دا کمال حاصل نہیں ہو سکتا، سر تو پیرا تک رضا مولا نہیں بن سکتا، حق یقین دا کمال حاصل نہیں ہو سکتا، حضور قلب دا کمال حاصل نہیں ہو سکتا، فنا فی ذکر سلطان الاذکار فنا فی اللہ دا کمال حاصل نہیں ہو سکتا۔ یہ کمالات حاصل ہون گے تو مقابلہ دی نعمتیں ملنی ہیں، تے اندر نورانی ہوئے گا تو روح باطن جی پرواز کر دیں حقیقت صلوات تک، روحی قدمی سیر کرے گی، اس تو اگے نظری سیر ہے۔ لیکن یہ نعمت تاں ہی حاصل ہونی ہے جے یزکیہم دی کیفیت ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جو نفساں تزکیہ کر دے وہ آپ دے نائبین سچے اللہ والے، تو سانو چاہیے نا سچے صحیح عقیدہ ظاہری باطنی علوم نبوت دے وارث متقی متشکن اخلاص و رضا دے پیکر صبر شکر قناعت صبر نہ آراستہ انہاں سچے علماء و مشایخ دی خدمت حاضر ہو کے انہاں دی صحبت بہ کے صحبت مولا دی نعمت حاصل کریے، انہاں کو توحیدی نوری نقاسی فیض حاصل کریے، اپنے پیر و مرشد کو ذکر قلبی توحیدی نور نسبت حاصل کریے جڑا سینہ ٹو سینہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے انہاں تک پہنچے ہے، اور انہیں زیر نگرانی مصروف ریاض و مجاہدات مراقبات اسباق قرب الہی اسباق ولایت کریے، کیونکہ ولایت دا بوا کھلا نبوت دا بند ہو چکے ہیں، ساڑھے پیارے نبی آخری نبی ہے۔ ولایت روحانی کمالات دا حاصل کرنا، باطنی سیر و پرواز حاصل کرنا، اور آخری کمال ہے دیدار مولا۔ اس واسطے رب سونے قرآن حکیم دسیا اتنے انے آخرت وچ بھی انے ہون گے، جنہوں اج دیدار مولا نصیب نہیں انہوں آخرت وچ بھی دید مولا نصیب نہیں ہونے۔ سورہ عنکبوت دی قرآن حکیم دی سورہ عنکبوت دی 5ویں آیت رب سونے فرمایا جڑے اللہ سونے دیدار دی تمنا رکھ دے انہوں ضرور دیدار ہوئے گا، تو سچے اللہ والے نو دیدار مولا ہوندا ہے اس دنیا وچ، تے جڑے منکر ہے دیدار مولا دے یہ اس قابل ہی نہیں کہ اللہ سونا انہوں اپنا دیدار کرائے، وہ اللہ سونے کو عاجز سمجھ دیا کہ اللہ سونا اتنے دنیا دیدار نہیں کرا سکتا، حالانکہ سچے اللہ والے دیدار کر دے آئے ہیں۔ روایتیں موجود ہے، امام ابو حنیفہ رضی اللہ تعالیٰ غوث پاک حضرت مولا علی مشکل کشا فرماندے میں تو اس وقت تک اللہ کی عبادت نہیں کرتا جب تک اللہ سونے دیکھ نہ لواں۔ حضرت عمر فاروق فرماندے میں اللہ سونے دے نور نہ دیکھیا۔ حضرت امام ابو حنیفہ 99 باری اللہ سونے کا دیدار ہویا۔ حضرت امام حنبل رحمۃ اللہ علیہ غوث پاک اور جتنے اللہ بڑے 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 یہ سب کو اللہ سونے کا دیدار ہویا، اور ہن بھی ہوندا ہے، اگاں بھی ہوئے گا۔ لیکن جڑے سچے نے، جڑے
اہل تصوف دے فکر تے عمل کرتے ہیں، انہاں دے پروگرام تے تعلیمات تے عمل کرتے ہیں، اور پھر اللہ سونے دے نظام نو اپنے اتنے نافذ کرتے، اپنے گھر چ نافذ کرتے، پھر اللہ دی زمین تے اللہ دا نظام نافذ کرنے واسطے دن رات کوشش کرتے ہیں۔ قرآن و سنت ہی سچا پروگرام ہے جڑا زندگی دے ہر شعبے دی مکمل رہنمائی کردا، خوزاری ہوئے، باطنی ہوئے، انفرادی ہوئے، اجتماعی ہوئے، بین الاقوامی ہوئے، سیاسی ہوئے، معاشی ہوئے، اقتصادی ہوئے، اللہ حاصل کے اس قرآن پاک سے مکمل رہنمائیاں موجود ہیں۔ تو جنہاں قرآن و سنت نو چھڈ کے شیطانی افلاطونی پروگرام پیچھے لگے تباہ برباد ہو گئے، انہاں دونوں جہان برباد ہو گئے۔ تو جب تک انسان شیطانی پروگراماں نصاباں چوں نہیں نکلدا، گمراہ فرقیاں، غیر شرع، افلاطونی دو نمبر بابیاں تو لگ نہیں ہوندا، اور غافلاں لوکاں تو الگ ہو کے، حجرہ نشین ہو کے مصنوع ریاض تو مجاہدات نہیں کردا، کدے کوئی روحانی کمال حاصل نہیں کر سکتا۔ اسے واسطے ڈاکٹر علامہ اقبال فرمایا ہے، عاشقی میں رسم الگ سب سے بیٹھنا، بت خانہ بھی، حرم بھی، کلیسا بھی چھوڑ دے۔ حضور باب اللہ شاہ فرماندے چل بولے اوتھے چلیے جتھے سارے انے، نہ کوئی ساڈی ذات پہچانے، نہ کوئی منے، نہ کوئی سانوں منے، یہ سب تو الگ ہو جاندے نے تے اپنے اندر ڈوب دے نے۔ جویں ڈاکٹر علامہ اقبال فرمایا، اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن۔ انسانی دل اللہ سونے جلوہ گاہ ہے، یہ دل دا آئینہ صاف کرنا ضروری ہے تاکہ دیتے اللہ پاک دے خالی صفات ذاتی اور وارت جلیات برسر۔ یہ نعمت اہل تصوف دے افکار تے عمل کرنے والی ملنی ہے۔ کتاب تعریفات دے اندر لکھیا گیا، جنید بغدادی رحمۃ اللہ علیہ کو تصوف دے بارے پوچھیا گیا تے آپ نے فرمایا کہ مخلوق دی موافقت نہ دل دی صفائی کرنا نہ تصوف ہے۔ حلیت الاولیاء دے اندر لکھیا کہ جدوں حضرت ابوبکر شبلی رحمۃ اللہ علیہ تصوف دے بارے پوچھیا گیا تے آپ نے فرمایا کہ علام الغیوب یعنی اللہ سونے دے واسطے دلاں دے تزکیے نو اچھی طرح کرنا تصوف ہے۔ تاریخ مدینہ دمشق دے اندر لکھیا کہ حضرت ابو الحسن علی بن احمد المشنجی رحمۃ اللہ علیہ فرماندے تصوف میرے نزدیک دل دا فراغت دا نہ آیا، یعنی ماسوا اللہ چوں نکلن دا۔ طبقات الشافیہ دے اندر لکھیا کہ ابو عبداللہ محمد بن خفیف رحمۃ اللہ علیہ تصوف دے بارے پوچھیا گیا تے آپ نے فرمایا بشریت دی موافقت دے نال دل دا تصفیہ کرنا تصوف ہے۔ دل والے ساری تعلیمات دے افکار جڑا ہے آپ دے اہل تصوف دے افکار جڑے ہیں جنہیں بھی نے طریقہ دا جنہ پروگرام تے عمل کرنے والی انسان کامیاب ہوندا، کیونکہ یہی قرآن و سنت دی روح ہے، تو پھر ہی انسان دی مولا دی نعمت حاصل کر سکتا۔ آج دی ساری گفتگو دا خلاصہ ہے کہ سانوں چاہیے کہ شیطان دے بڑے نصاباں چوں نکلیے اور قرآن و سنت دی روح دے مطابق عمل کریے، اہل تصوف دے فکر دے مطابق زندگی گزاریے، نفساں نو فنا کریے، فنا قلب دی نعمت حاصل کریے تاکہ ساری روح دے اندر قوت پرواز پیدا ہوگی، تاکہ اللہ سبحانہ دی بارگاہ تک رسائی حاصل کر سکیے۔ تے بغیر اللہ والوں دی سچے علماء و مشائخ دی تعلیم و تربیت دے، بغیر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی روحانی مدد دے، بغیر اللہ سونے دی توفیق مدد اور فضل دے کوئی بھی کمال حاصل نہیں ہو سکتا۔ اس واسطے سانوں چاہیے سچے علماء و مشائخ دی خدمت حاضر ہو کے انہاں کو قرآن و سنت، فقہ، تصوف دا علم حاصل کریے، انہاں کو انہاں کا اسی فیض حاصل کریے تاکہ اسی راہ مولا دے مسافر بن سکیے اور سر تو پیروں تک تقدیر مولا، فعل الہی، ارادہ الہی بن چکیے، مردہ بن کے اللہ دے حضور حاضر ہوئیے، اپنے نفس دی ہر خواہش نو چھڑ دئیے، کدے کسی خواہش تے عمل نہ کریے، نفس و مرد علاج دی مخالفت کرن وچ ہے۔ اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سنے اصلا بڑے حقیر پر تقصیر مارے کمزور کامل معجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان و صدقہ سن توبہ نصوح دی توفیق عطا فرما، ساڑیاں
خطا گناہ غلطیاں لکشا معاف فرماستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم انسان ہے سانو شیطانی نصاباں جو نکل قرآن و سنت دی روح دے مطابق عمل کرنے والا قلباً اپنی ذات ڈوبنے والا بندہ بڑا شیطان ہدے پجاریاں مردہ دل دجالیاں دین و ایمان فروش منافقاں گمراہ جہنمی فرقیاں 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں اللہ رسول نفس شیطان دنیا تو نہ واقفاں اور ساڑھے اندر موجود ہیں گدار ایجنٹاں دے پلیز منصوبے ناکام فرمائے اللہ نبی وارث اللہ بس باقی حفظ وما علینا الا البلاغ